ہے کی ہے جی ملک کے اندر عذاب آ گیا، کرونا وائرس آ گیا تو ہن کی ہے جی کرونا تو ڈرنا نہیں، کرونا دے نال لڑنا۔ او بھائی خدا دا خوف کرو، عوام نو کہڑے پاسے لا رہے ہو تسی؟ اللہ تعالیٰ دے عذاب دے نال لڑنا تسی؟ کوئی خدا دا خوف کرو۔ تسی قوم نمرود ہو، کدی کی ہے جی مچھراں دا عذاب آ گیا جی ڈینگی نال لڑنا، ڈینگی تو ڈرنا نہیں، ڈینگی دے نال لڑنا۔ کدی کی ہے جی کرونا وائرس آ گیا جی ہن تسی یہ نال لڑنا، یہ تو ڈرنا نہیں، یہ نال جہاد کرنا۔ جہاد دا حکم اللہ تبارک و تعالیٰ نے کافراں دے نال دیتا ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے نبی نو بھی حکم فرمایا، یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے نبی نو حکم دیتا ہے کافراں دے نال جہاد کرن دا، منافقاں دے نال جہاد کرن دا۔ ادھر تسی جہاد دا نام نہیں لیندے، ادھر اگر کوئی جہاد دی گل کرے وہ تہاڈی نظر دے اندر جڑا بھی وہ انتہا پسند ہے، تہاڈی نظر دے اندر دہشت گرد ہے۔ حالانکہ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ جس قوم نے جہاد چھوڑیا اللہ تعالیٰ نے اس کو گمراہ کر دیتا، اور ذلیل و رسوا ہو گئی، خوار ہو گئی۔ اج مسلمانوں دے اتنے کشمیر دے اندر کس قدر ظلم و ستم ہو رہے، لیکن ادھر تے کسی کا دھیان نہیں آیا۔ اج اپنے سر دے اتنے پئی کہ کرونا نال ڈرنا نہیں جی، کرونا دے نال لڑنا ہے۔ جیڑا اللہ تعالیٰ نے حکم دیتا، اللہ اور اس کے رسول نے حکم دیتا، ادھر دی گل آئے تو تسی کہندے ہو اسی امن پسند ہاں، ساڈے نالوں چنگا کوئی نہیں، اسی امن چاہتے ہیں، اسی امن پسند ہاں۔ ادھر تسی امن کے دعوے دار ہو جدھر قرآن اور رسول دا فیصلہ ہے، لیکن جدھر اللہ تبارک و تعالیٰ دا عذاب ہے جتوں ڈرنا چاہیے ادھر آدھے ڈرنا نہیں۔ تے ڈرنا یہ تو نہیں تو پھر کدے کو ڈرنا ہے؟ پھر چلو یہ تو نہ ڈرو، لیکن اللہ کو تو ڈرو۔ لیکن تسی تو اللہ کو بھی نہیں ڈر رہے، تسی اج بھی توبہ استغفار نہیں کر رہے، تسی اج بھی اللہ تعالیٰ کی بارگاہ کے اندر رجوع نہیں کر رہے۔ اج بھی نہیں کرو گے تو کدوں کرو گے؟ آن والی رات شب برات دی رات مساجد کے اندر نہیں جی خطبہ چھوٹا کر دیو، نہیں جی نمازاں نہ پڑھاؤ، نہیں جی تسی یہ کہو کہ نمازاں گھر دے اندر پڑھو، نہیں جی مسجداں بند کر دیو، نہیں جی ایک دو بندے ہونے چاہیے، نہیں جی یہ ہونا چاہیے وہ ہونا چاہیے۔ یہ کس قسم کا مذاق بنایا جا رہا ہے اس بات میں؟ او بھائی خدا دا خوف کرو۔ مساجد دے اتنے پابندی لان دے نال عذاب ختم نہیں ہوتے، جمعہ دے خطبے چھوٹے کرن نال عذاب ختم نہیں ہوتے۔ یہ بات ذہن نشین کر لو، نہ جمعہ دے اتنے پابندیاں لان دے نال عذاب ختم ہوتے ہیں، نہ نمازاں تھوڑیاں کرن دے نال عذاب ختم ہوتے ہیں۔ عذاب ختم ہوتا ہے اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر رجوع کرن دے نال، توبہ کرن دے نال۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا میں کنیاں قوماں دے اتنے عذاب نازل کیتے، ساریاں رگڑیاں گئیاں، بیڑے غرق ہو گئے، تباہ و برباد ہو گیا۔ ایک قوم بچی یونس علیہ السلام دی، کیویں کہ جس وقت انہوں نے دیکھا کہ عذاب الہی دے آثار نمودار ہو گئے نے تو ساری قوم اکٹھی ہو کے اللہ دی بارگاہ دے اندر سجدے وچ بیٹھ گئی، سجدہ ریز ہو گئے۔ اللہ تبارک و تعالیٰ نے اپنے عذاب کو ٹال دیا۔ باقی جہے بھی عذاب کی زد چائے وہ رگڑے گئے ہیں، کتے اس طرح نہ ہوئے کہ اسی بھی عذاب کی زد چ آ کے رگڑے جائیں۔ تو اس واسطے میرے دوستو اس بات کے اتنے خیال کرو، توجہ کرو، اس بات کو ذہن نشین کر لو کہ کوئی بھی ایسی جگہ نہیں جتھے موت نہ ہونی ہو، موت ہر جگہ کے اتنے آنی۔ تو اللہ تعالیٰ کی بارگاہ کے اندر توبہ استغفار کرنی چاہیے۔ یہ اس چیز تو نجات کا سبب ہے، یہ اس چیز تو نجات کا ذریعہ ہے۔ جس قدر ہو سکے توبہ استغفار کرو، شب برات کی رات جاگو، ذکر اذکار کرو، نوافل پڑھو، قرآن پاک کی تلاوت کرو، صلاۃ و تسبیح پڑھو، اور صبح روزے کا بھی اہتمام کرو، صدقہ خیرات کرو۔ تو یہی دوستوں کی خدمت کے اندر گزارش ہے کہ اس چیز تو نسیا نہیں جا سکتا۔ تسی نہ ڈرو، اسی یہ نہیں کہتے کہ تسی ڈرو، لیکن یہ تو تسی ڈرن کی بجائے اگر اللہ کی بارگاہ میں ڈرو تو پھر کتنی ہی بڑی اچھی بات ہے، اور کتنی ہی ساڈے واسطے اعلیٰ بات ہے کہ اسی اللہ پاک کی بارگاہ کے اندر ڈر رہے ہیں، اللہ تعالیٰ دے حضور توبہ کر رہے ہیں، استغفار کر رہے ہیں، اور توبہ کی وجہ دے نال، توبہ کی برکت دے نال اللہ تبارک و تعالیٰ سانوں اس مصیبت کو نجات عطا فرمائے۔ ورنہ کسے مائی دے لال وچ طاقت نہیں کہ اللہ تعالیٰ دے عذاب نال لڑ سکے۔ اج بھی فلاں جگہ دے اتنے وزیر صاحب بیان دے رہے ہیں، فلاں جگہ دے اتنے حکمران صاحب جو بیان دے رہے ہیں، میڈیا ساڈا اس بات نو اجاگر کر رہا ہے، کدی فلاں جگہ دے اتنے فلاں جگہ دے اتنے میڈیا بول بول کے نہیں جی ڈرنا نہیں لڑنا، نہیں جی ڈرنا نہیں لڑنا۔ بھئی کس دے اندر طاقت ہے جڑا اللہ تعالیٰ دے عذاب دے نال ٹکر سکے؟
टकरा सके, अल्लाह ताला के अजाब के नाल टक्कर लै सके, अल्लाह ताला के अजाब में चैलेंज करने वाली बात है। वो बई असी अल्लाह ताला के अजाब नाल नहीं लड़ सकते, असी अल्लाह ताला के हुजूर तौबा करने, इस्तगफार करने, साढ़े कोल इहो ही रास्ता है जिहड़ा सानू अल्लाह उसके रसूल ने दस्सिया। अल्लाह तबारक व तआला सानू तौबा करने की तौफीक अता फरमाए, ना कि इस वबा दे नाल, इस मुसीबत के नाल लड़न की। असी लड़ नहीं सकते, साढ़े विच ताकत नहीं। खुदारा इस बात को सोचो और इस बात के उत्ते अमल करो कि असी अल्लाह की बारगाह के अंदर तौबा करनी है, अपने गुनाहों की माफ़ी मंगनी है, ना कि असी अल्लाह ताला के अजाब के नाल लड़ना है। अल्लाह ताला सानू अमल की तौफीक अता फरमाए। लड़न वालों जिधर क्या उधर तो होंदा कोई नहीं, जिहाद वाले पासे तो जाता कोई नहीं बंदा। तो इस वास्ते ये जिहड़ी चीज़ है, इस चीज़ के उत्ते गौर करना है, इस चीज़ के उत्ते फिक्र करना है। उस पासे तो कोई जाता नहीं, उधर होंदा कोई नहीं जिधर होना चाहिए। उधर वेखो कि कश्मीर के अंदर किस कदर मजालम ने, किस कदर जुल्मो सितम है, किस कदर उत्थे जुल्मो सितम, मुसलमानों दीयां इज्जतां नूं बेआबरू किया जा रहा है। लेकिन उधर कोई बोलने वास्ते तैयार नहीं, उधर कोई कुछ करने वास्ते तैयार नहीं। तो जिधर करन दा हुक्म है, जिधर कुरान कह रहा, मुस्तफा का फरमान कह रहा, उधर किसी का ध्यान कोई नहीं। तो जिधर नहीं, जिधर तौबा इस्तगफार करनी चाहिए, उधर कहना नहीं जी नहीं, इधर तो लड़ना। असी लड़न जोगे नहीं, असी तौबा करन जोगे हाँ। तो जिहड़ी कर सकने वो सानू करनी चाहिए। अल्लाह तबारक व तआला सानू तौबा इस्तगफार करन दी